اشرف الانبیاء والمرسلین بانی شریعت دی ذات درود پڑھو الذی کلا فی شانہ وما ارسلناک الا رحمت للعالمین سونی صلوات پڑھو میرے اللہ صدقہ محمد و آل محمد کر کے بانیان دی صف ازا خرچ اخراجات مومنین مومنات دا ٹرایا علی بادشاہ دیاں دھیاں اپنے دربار عالیہ چ منظور و قبول فرما ہو جائیں وسان و ویڑے وسان جتھے ذکر حسین ہوندہ ہے دور دراز تو ٹرائیو ذاکر صاحب موجود نے ٹھیک 4 بجے ممبر دیواں گے 3 بجے 3 تو 4 پڑھن دے دعا واسطے حاضر ہویا میرے اللہ صدقہ محمد و آل محمد کر کے جڑیاں جھولیاں بے اولادن صدقہ سین رباب دیو جڑی جھولی دا جڑی بی بی آدھی آئی اصغر میرا کربلا مر گیا ہے سکینہ میری شام مر گئی ہے میں خالی جھولی آئی اسو خالی جھولی ولی وینیاں میرے اللہ صدقہ جناب رباب دی اجڑی جھولی دا جڑیاں جھولیاں بے اولادن اولادن رینا تا فرما جڑے لوگ بیمار ہیں صدقہ جناب سجاد دی بیماری دا انہوں نے شفاء کلی عطا فرما بانیان دے حلقے بانی آکھا ملک عرفان قیدے چے مالک دی سرکار موسیٰ کاظم دی قید دا واسطے میرے اللہ اور ملک ضلع شاہ جی لاما رشید ترابی صاحب کراچی پہ پڑھ دے آن وہ فرمیندے پیان اللہ دی عدالت چ 2 ایسے میت پیش ہو سن جیڑے زاد نہیں کڑیاں نال کراچی دے لوگا پوچھیا قبلہ کون ان لاما صاحب فرمایا ایک حسین دی دھی سکینہ دوسرا رضا دا بابا موسیٰ کاظم جندے بغداد دے پولتے زنجیر لہن دے آن بطول دی کوک آویا رام نہ لہاؤ میرا تھکا یا پتر انہاں ہستیاں دی قید دا واسطہ مالکہ انہاں دیاں قیداں رہا فرما انہاں دے گھر تے اپنی رحمتاں برکتاں نازل فرما دور دراز تو ٹورایا مالک توڑا ٹورایا علی بادشاہ دیاں دیاں اپنے دربار چ منظور و قبول فرما بانیان دی توفیقات اضافہ فرما اس گاؤں تے اپنی رحمتاں برکتاں نازل فرما جن لوگاں نے بھی اس کار خیر لنگر نیاز دی شکل حصہ پایا مالک انہاں دا بھی اپنے دربار چ منظور و قبول یا باب الہوائے یا حجابا ام المصائب ادرکنی فی سبیل اللہ سونی صلوات پڑھو صلی اللہ یا کاشف الکربی عن وجہ الحسین اکشف کربی وکرب المومنین بحق اخیق الحسین علیہ السلام بلند درود پڑھو
صلی اللہ محمد. اللہم صلی اللہ محمد وآل محمد. شاہ جی ایک امال بنین دے بچڑے کیتے تے 9 لاکھ بدماش مگائے گئے دے لالچ زار جاگیران دے خط لکھ لکھ کے بلا وائے گئے. اللہ تیری ماما دے بہنا دے پردے سلامت رکھے. کر قتال عباس کو کربل وچ عباس دعا کھڑا پہ منگنا سید چشمدید گواہ دعا پہ منگنا اللہ تنو اسے سار کربلا لے جاوے او جاوے کے جتے غازی دا سجا بازو کلم او جاوے کے جتے میرے بادشاہ دا کھبا بازو کر قتال عباس کو کربل وچ ود عید توں جشن منائے گئے او شبیر دے گل تے پہنچن لئی تے عباس دے ہاتھ کٹوائے گئے. ایک امال بنین دے بچڑے کیتے تے 9 لاکھ بدماش مگائے گئے دے لالچ زار او جاگیران دے خط لکھ لکھ کے بلوائے گئے. ہویا کیا ہے کر قتال عباس کو کربل وچ تے بعد عید توں جشن منائے گئے شبیر دے گل تے شاہ جی پہنچن لئی تے عباس دے ہاتھ 10 محرم دا ڈیاں بائی کھلا بڑھدا اکبر دی لاج تے صبر دا آدم چپ بیٹھا سراندی حسین پواندی عباس غازی آدن مولا پچھا ہٹو میں نو اپنے سپائی دا سارم اپنی جھولی چپاون دے میرے مولا غازی نے جناب علی اکبر دا سار اپنی جھولی چپایا ہے. غازی منہ چمائے راج رنائے وفا دا بادشاہ حسین آدن غازی تا میری فوج دا جرنیل روندے نہیں روندہ کیوں ہے. غازی مان دے قدمہ تے جان پہ آئے غازی رو رو کے یاد آئے او کیڑی فوجے جیندہ میں جرنیلا تے آکھے قدمہ تے ہاتھ لا کے غازی آدھا نہیں سمجھ آئی کیوں چوپ بیٹھائیں اکبر جہاں پتر کو ہاکے غازی آدھا جدہ ٹریا سے او میں کنواں دی آئی
ہاتھ روزے تے رکھوا کے لٹے کوئی نہ چادر آئیو یا لیا دیوان تاڑی زندگی دے وچ آکے ترائے ہستیاں ایسیاں ہن شاہ جی جنہوں نے میری سین آلیا بہن دعا کریں دیئے حسن بیران واقعہ حسن ویر تیرے قیامت توڑی دسترخان چل دے رہن جدہ حسین سامنے آویا آکھیا حسین ویر قیامت توڑی تیری نسل قائم و دائم روے شاہ جی گل بڑی بڑی ہے جدہ غازی نو ویکھیا نا آکھیا غازی ویر میں اتنی دیر تک جیواں جتنی دیر تک تم جیواں غازی تیرے بعد میں مسلمان بہو مار ہائے 10 محرم دا دن شاہ جی اللہ تشدیاں آوازاں بلاندن میری سین سکینہ خالی جام چاہ کے نا ہر خیمے چ گئی ہے مائیاں کو پانی دا گھٹ ہے تو میں نو دیو میرا بھیرا پہ مردہ ہے پانی نہیں ملیا غازی مولا اپنے خیمے چ کوئی نہیں غازی سجدان دے بالان ویکھ کے خیمے چ دور نکل گیا لازہ جو گزرائے تو غازی اپنے خیمے چ آیا ہے تو سرکار مسلم دیاں نے اتیادیاں نے سکینہ ماما خیمے چ آیا ہی میری سین سکینہ ان مشک نو نا چاہ کے پچھے لکایا ہے چاچے دے خیمے چاہیے آدھی چاچا میرے دادے دی جرت دا مالک ہیں ایک گھٹ پانی دا ہوئے میرا اصغر بچ پاؤندہ ہے سیدہ دا سکینہ کوشش کافی پیا کرے نا تیرا بابا اجازت نہیں دیندہ آدھی چاچا اور میرا شیر دل چاچا میں زامن بڑھتی چاچا پانی لایا سیدہ دا سکینہ واد مشک آپ چاہ میں نماپ پوار جے میں مشک لکائی کھڑی گئی نا دی چاچا ذرا جکا تھی تن مشک پواواں تیرا قد دراز ہے میں تیری 4 سالان دی بطریاں غازی جکدا اتنا جک گیا غازی دے ہاتھ میری سین دے قدمہ تے وانج لگے نہیں یہ منظر وے کہ بی بی آلیہ دن حسین آ میرے غازی دی وفا وے سیدہ دا سکینہ سوچ کے پوامی متا تیرا بھی نہ بچے تا میرا بھی ماریا ونجی آدھی بابا میرا 6 ماہ دا ویرے سیدہ دا تیرا 6 ماہ دا ویرے او میرا 32 سالان دا کڑیر جوانی شاہ جی آیا غازی مولا دریا دے کنارے تے میرے مولا نے پانی دا مشکیزہ بھرے آئے پانی دا مشکیزہ بھر دیا ہوئے غازی دے پانی دے وے جات تار روئن ہون غازی ہاتھ پہ اڈے دائے غازی آدھائے سیدان دے بال پہ آسے میرے پانی دے ویچ ہاتھ تار روگین ہون غازی دعا پہ منگ دائے میرے اللہ جدہ میں خیمے آج ونجا میرے ہاتھ نہ ہوون
غازی گھوڑے سے چڑھ بیٹھائی فوج اشکیا جال چل مچ گئی ہے اگر غازی کا پانی خیام جلائے گیا جنگ ختم ہو ویسی اے بے غیرت فوج گردوں بھی لڑ گئی ہے اے کمینے تیر مارا ہے میرے بادشاہ دی آنکھ لگائی اے کمینے تلوار دوار کی تائی غازی دا سجا بازو کلم ہویا ہے شاہ جی میرا مولا دوسرے بازو تے مشک پیا پیندا اے کمینے تلوار ماری ہے دوسرا بازو کلم ہویا ہے میرے بادشاہ نے مشک دے تسمے منہ چلینی مشک سینے تلے رکھیے آپ اتے جھک گئے خیام دے پاسے منہ کر کے غازی آدھا سکینہ او کوشش کافی پیا کرے نا شالا پہنچ پواں شاہ جی حرمل کمینے تیر مارا ہے مشک لگائے جوان دے بازو تے ہن کوئی نا غازی زین تو پیا لاندا ہے تائیں تے پہ آدھات کلم تھی گئے او جڈا غازی دے تروٹ مان گیا شرفادا او سارے رکھ رہوار دی گردن تے رے غازی والے آدھا سیدہ دے ہوں پاسے گھن ونجا او جائے پاسے تے او وڈیر ہجوم سبادا صلوات پڑھو مل کے محمد مومنین کرام اب آپ کے سامنے ذاکر اہل بیت ذاکر عمران حیدر گل آف لاہور وہ پڑھیں گے اور شبیہ ذوالجناح برآمد کرائیں گے مومنین سے گزارش ہے کہ تھوڑا تھوڑا آگے تشریف لے آئیں تاکہ مجلس کا ماحول بن جائے